غیرام دے در تے جان والے اج سوال کر اج جمعے دیاں بابرکت کریاں نے جڑا میں میسج پیغام دینا چاہنا میرے امیرا اج دی جمعے دی وسادت دے نال مرکز ام القرا دے اندر آنے والو سمندری دے حضور مسلمانوں آؤ پیغام محمدی سن کے لے جایا جے اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے آخری گل میرے امیرا جے فائدہ ہوئے گا اگر اینا تے عمل ہوئے گا میرے امیر اللہ دے قرآن دی اس سورت دے اندر اللہ نے بڑیاں شانہ رکھیاں نے فرمایا قرآن دی اس سورت نال جڑا پیار کرے گا ایت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم فرمایا عبادت تے لے اللہ وے او ذات سوندی نہیں جاگ دی رہندی لا تاخذہ سنۃ ولا نوم فرمایا جدوں رات دا ویلا ہوندا وے اللہ ہی دعاواں سنن والا اللہ ہی التجاواں سنن والا میرے امیر میں گل مکان لگا ادھی رات دا ویلا وے ادھی رات دا ٹائم ہے میرے امیر مکے دی گلی دے اندر ایک وڈیری جی اماں چل دی جا رہی ہے میرے امیر چل دیاں نا حضرات نقاب کیتا اپنے جسم نو پردے دے نال چھپایا رات دا ویلا چل دی جا رہی ہے میرے امیر دکھی عورت دکھی اماں چل دی ہوئی چل دیاں ادھی رات دا ویلا تے میرے پیغمبر دے گھر دا کنڈا کھڑکایا میرے امیر آواز ہوندی ہے من دخل باب قوم دروازے تے آیا میرے امیر تے سیدہ حضرت امی دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دروازہ کھول دیاں نے انج ویکھیا ایک مردانما عورت کھڑی ہے حجاب والی عورت کھڑی ہے اکھاں دے اندر آنسو آندیاں جڑیاں لگیاں ہوئیاں نے نا فرمایا اماں جی آن والے اماں تسی کھویں آئے جے فرمایا میں اللہ دے رسول دے کولوں ایک مسئلہ پوچھنا چاہنی ہوں امی سیدہ عائشہ فرماندیاں نے فرمایا اماں جی رات دا ویلا وے انج رات نو کون ہوندا وے نا رات دے ویلے مسئلہ پوچھن واسطے کون آندا آمینہ دے در یتیم آرام کر رہے نے میرے امیر تے اماں دیاں چیخاں نکل گئیاں آندیاں نے اللہ دا واسطہ ہی مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو میں ملنا چاہنی ہوں آمینہ دے لال نال میں ملاقات کرنا چاہنی ہوں میرے امیر فرمایا اماں جی رات دا پہر ہے فرمایا جڑے دکھی بندے ہون جڑے غم زدہ ہون جڑے تکلیف اندر ہون انہاں راتاں دا نہیں پتہ لگدا انہاں نو دناں دا پتہ نہیں لگدا اللہ دا واسطہ ہی مینوں نبی پاک علیہ السلام نال ملن دی اجازت دے جگہ دے پیر علیہ السلام آواز دے نے فرمایا میری عائشہ میری حمیرہ قوم دروازے تے آیا کدے نال بحث کرتی ہوئی نظر آ رہی ہے فرمایا اللہ دے پیغمبر میرے محبوبہ میں ایک وڈیری جی عورت آئی ہے نالے آنسو بہا رہی ہے نالے اکھاں دے اندروں روئی جا رہی مسئلہ پوچھن واسطے آئی ہے میرے امیران میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا اماں جان سیدہ فرماندیاں نے میں جائڑ تے چلی گئی عورت نبی پاک علیہ السلام دے کول آئی ہے آ کے رون لگ پی آندی فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تواڈے نال کوئی گلاں کرنا چاہنی ہوں نبی پاک علیہ السلام نہ سرگوشیاں کر رہی ہے آندی اللہ دے پیغمبر میں ایک سوال لے کے آئی جڑا میرا خامن دینا انہیں مینوں ماں کہہ دیتا میرا نام کھولا وے انہیں مینوں ماں کہہ دیتا میں بیوی اپنے خامن دی میرے امیرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کہندی اللہ دے پیغمبر مینوں حل دسو نا پہلے وقتاں دے اندر جدوں کوئی بیوی نو ماں کہندا سی او دا رشتے تو خارج ہو جاندی سی میرے امیرا او دا رشتہ ختم ہو جاندا سی ازواجی رشتہ ختم ہو جاندا سی نا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا اماں مینوں اس سوال دا جواب نہیں آوندا میرے امیرا نبی دی ذات علم الغیب کوئی نہیں سارا علم جانن والا زمین آسمان دا اللہ وے میرے امیرا تے میرے پیغمبر علیہ السلام نے آکھیا اماں جی اس سوال دا جواب مینوں نہیں آوندا میرے امیرا اماں کھولا رات دا ٹائم انج باہر نکلی نا انج آسماناں وال چہرہ اٹھایا پتہ ہی نہ جدوں بندہ غم زدہ ہوے جدوں بندہ پریشان ہوے جدوں بندہ دکھی ہوے نا میرے امیرا دکھیاں دیاں
रातां लंबियां हो जांदियां ने ओ दुखिए दी गल दुखियाई जाने ते सुखिए नो की खबरां प्यारे जिन्ना दे मौत ने मारे ते तक तक रोंदे कबरां आंदे अल्लाह सोने ने आसमानां वाल चेहरा उठाया अल्लाह तेरे पैगंबर नूं भी इल्म कोई नहीं अल्लाह दोनिया रात दा वेला वे ए ना होवे मैं गरीब आखिरी उम्र दे अंदर अल्लाह दे पैगंबर मेरे नाल निकाह कोई नहीं करेगा मैं बड़ी गम ज़दा मैं आसमानां वाल चेहरा उठाया अल्लाह मेरे बुढ़ापे दा ख्याल कर ले मेरे बादशाह मैं ते परेशान हो जावांगी अगर मैनू तलाक मेरे खामद ने छड़ दिता ना मेरे अबीरा आसमानां वाल ऐसी अल्लाह नाल काल मलाई इस बीबी ने ऐसा अल्लाह दे सामने रोई है बीबी आसमानां तो आवाज होंदी है फरमाया जिबरील जिबरील लब्बैका या रब्बे जलील की हुक्म फरमाया जा कुरान ले जा नबी दे सीने ते ऐस खौला दा रोना मैनू मेरे कोलों बर्दाश्त ना होया मेरी अल्लाह वाली किवें आंसू बहा रही है किवें सिसकियां लैके रो रही है किवें होके पड़ पड़ के रोक रही है जदों रात दा वेला हुंदा वे ना जदों बंदा अल्लाह दे सामने आके आंसू बहांदा अल्लाह दी कसम रात दी इबादत रात दा रोना अल्लाह मेरे कोलों बर्दाश्त नहीं हुंदा अल्लाह दुनिया दियां दौलतां अता कर देंदे ने जदों बंदा रात नूं अल्लाह दे सामने आके नमाज पढ़दा अल्लाह दे सामने आके दुआ करदा ओ बाबा लज्जती रात क़याम अंदर बाबा नशे नी इस जाम अंदर साकी ते एक प्यास बुझाने नो मेरे अबीरा मेरे पैगंबर फरमांदे ने जदों बंदा रात नूं जड़ी भी दुआ करदा जदों सारे सो जांदे ने अम्मा खोला ने आख्या अल्लाह सारे सो गए मैं तेरी दुखी बंदी आऊं अल्लाह मैं दुखा मुसीबतां दे अंदर आऊं अगर मेरे खामद ने मैनू छड़ दिता अल्लाह दे पैगंबर मैं परेशान हो जावांगी अल्लाह सोने मैं गमज़दा हो जावांगी मेरे छोटे छोटे बच्चे अल्लाह अपना करम कर दे तुम्हें रात नूं आख्या कर अल्लाह मैं गमज़दा अल्लाह मेरिया परेशानियां दूर कर दे अल्लाह मेरिया बेटियां जवान ने अल्लाह अच्छा सुभाव पैदा कर दे अल्लाह मेरा मरकान कराए दे अल्लाह अपनिया रहमतां कर दे अल्लाह मैनू नमाज दा शौक पैदा कर दे अल्लाह मेरी औलाद ना फरमान फरमा बरदार बना दे कदी रात नूं उठिया कर अल्लाह दी कसम 5 नमाज़ां फर्जी दा बड़ा सवाब है जेड़ा रात नूं इबादत कर दे ओदी लज्जत ही वखरी है अज साडे नौजवानां नूं चाहीदा ए सी कि रात मुसल्ले ते गुजार दे इन्हां सैलमियां नूं अपना रास्ता बना लिया चाहीदा ए सी नबी दा कलमा पढ़िया रात नूं आके अल्लाह दी इबादत कर दे इन्हां ठेठरां नूं अपना रास्ता बना लिया ना ना मेरा वीर जेड़े नबी दा कलमा पढ़िया सारी सारी रात मुसल्ले ते रोया कर दे अम्मी जान फरमांदियां ने नबी पाक एक दिन सजदे अंदर के मैं आखिया इंज लगदा वे जिवें नबी अलैहि सलाम दी रूह बर्बाद कर गई है नबी पाक लंबा सजदा कर दे ते आंसू बहाई जांदे अब मेरे अमीरा ते मेरे पैगंबर फरमांदे ने आखिया अम्मा जी जरा मेरे करीब आओ ना अल्लाह ने कुरान नाज़िल कर देता फरमाया मेरे महबूबा मेरे सोहने नबी आओ इस अम्मा खोला दा रोना मेरे कोलों बर्दाश्त ना होया फरमाया अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सीने ते अल्लाह ने कुरान नाज़िल फरमाया आखिया अल्लाह दे पैगंबर नूं दस दिओ ना मेरी बंदी नूं तक पैगाम पहुंचा दिओ ऐ मसला मेरी बंदी नूं समझा दिओ अल्लाह ने कुरान नाज़िल फरमाया 28 पारा शुरू हो रहा फरमाया कद समी अल्लाहु कौल अल्लती तुजादिलुका फी ज़ौजिहा व तश्तकी इलल्लाहि वल्लाहु यस्मउ तहावुरकुमा इन्नल्लाहा समीउम बसीर फरमाया जदों बंदा अपनी बीवी नूं मां कहेगा ना 2 महीने दे लगातार रोजे रखने पैणगे या मस्कीनां नूं खाना खिलाना पवेगा मेरे अमीरा जदों खौला सखत लाचार होई अगे नबी दे अर्ज गुजार होई जदों खोला सखत लाचार होई अगे नबी दे अर्ज गुजार
ہوئی نبی موڑ دیتی تے دکھ یار ہوئی پڑھو لا الہ الا اللہ جدو پوریاں سب تے ٹہ گئیاں جدو پوریاں سب ٹہ گئیاں ٹیلی فون نہ تارا رہ گئیاں سچ پوچھے تے بیریاں پہ گئیاں پڑھو لا الہ الا اللہ میرے ابھی رات نو جدو بندہ اللہ نال کال ملاوندا وے ٹیلی فون دی ضرورت نہیں پیندی اکھاں دا آنسو بہانہ میرا مالک پسند کر لیندے نے فرمایا حضرت امی جان عائشہ فرماندیاں نے جدو نبی پاک دے نال سرگوشیاں عورت کر رہی سی نا میں قریب سا مینوں آواز نہ آئی میں سنیا کوئی نہیں اما کی نبی پاک نو کہہ رہی ہے فرمایا میں نہیں سنیا او کائنات دے بادشاہ نے رات نو اس اما دا رونا سن لیا اس اما دا دکھڑا سن لیا فرمایا لا تاخذو سینۃ ولا نوم فرمایا تیرا کام میں منگنا ہوئے گا اللہ سوندا نہیں 24 گھنٹیاں دے اندر تیرے اون اندر دیر ہو سکتی ہے میرے مالک دے عطا کرن اندر دیر نہیں ہو سکتی فرمایا لا تاخذو دا کی معنی ہے تل کرسی دے اندر فرمایا جس ویلے مرضی پکار اللہ نہ سوندا وے اللہ نو نہ نیند اوندی ہے او مالک جاگدا ہی رہندا ہے جاگن والی ذات اللہ دی ہے میرے ابھی رائے سے واسطے میں کہنا قرآن فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض وهو العلی العظیم فرمایا ولا یؤودہ حفظہما وهو العلی العظیم فرمایا پڑھنا کم تیرا ہوئے گا فرمایا جڑا بندہ پڑھ کے سفر شروع کر دے 70,000 فرشتہ سارا دن دے اندر اس مسافر دی حفاظت کر دے فرمایا جدو بندہ پڑھدا رہندا فجر تو بعد فرمایا ہر نماز تو بعد فرمایا دی روح قبض کرن دی دیر اللہ جنت دا حقدار بنا دے گا حضرات پیار پالا ایت الکرسی دیاں ان آیات نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ زندگی دے اندر بہار پیدا کر دیں گے جڑا ایت الکرسی دے نال محبت کرے گا ان الفاظاں نو پڑھے گا اے دے اندر اللہ دی وحدانیت موجود ہے اے دے اندر اللہ دی ربوبیت موجود ہے اے دے اندر اللہ دا ایک ہونا موجود ہے اے دے اندر اللہ دی اولاد دا نہ ہونا موجود ہے اللہ نیند تو بھی پاک ہے اللہ اونٹ تو بھی پاک ہے اللہ بیٹے تے بیٹیاں تو بھی پاک ہے وہ عرش دا مالک ہے او دی کرسی زمین و آسمان دے درمیان دے اندر اے دو جہان چلانا او دے بس دا کم اج لوگ کہندے نے او دو جہان کیویں چلا سکدا ہے ساڈا جڑا پروردگار اللہ وے او دا اے دو آسمان زمیناں دیاں جتنیاں مخلوقاں نے سب دا علم رکھن والی ذات میرے مالک دی ذات ہے اے نظام چلانا دے واسطے کوئی مشکل نہیں او چاہے جنوں چاہے زندگی دے وے جنوں چاہے علم عطا فرما دے وے غیب دا علم جانن والی ذات اللہ دی غیب میرے پیغمبر دے کول بھی کوئی نہیں غیب دا علم کسے نبی کول موجود کوئی نہیں اللہ نے معجزے عطا کیتے نے حضرات سجدہ کرنا تے مالک نو کرنا اپنی زندگی دا کوئی مقصد بنا اپنی زندگی دا اگر دنیا دیاں نیکیاں کر کے پہاڑ کھڑے کر دے تیرا عقیدہ توحید نہیں تیرا کرسی تے ایمان نہیں ایت الکرسی دے ترجمے تے تو عمل نہیں کردا تیرا کوئی بھی عمل اللہ دے ہاں قابل قبول نہیں ہو سکدا میں اپنی خطابت دے جوش اندر گلاں نہیں کر رہا اللہ ذوالجلال دی قسم ہے جدا عقیدہ ایت الکرسی دے ترجمے برگا نہیں او دا کوئی بھی عمل اللہ دے ہاں قابل قبول نہیں ہو
سکدا قرآن دی انہاں چند آیات دا تے مطالعہ کر اینو پڑھ صحیح طریقے نال تینو شرک تو نفرت ہو جائے گی تینو بدعات تو نفرت ہو جائے گی اللہ میں دعا کرنا جمعے دیاں بابرکت گھڑیاں نے اللہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ سب تو پہلا میرے سمیت آخری بندے تک اللہ صحیح طریقے نال ایت الکرسی پڑھ کے ایدے ترجمے تے عمل کر کے اللہ سانو ایدے تے چلن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین